السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک، اللہ سی تم وسطہ رکھے، آباد رہو، خوش رہو. میں محمد عدنان سباگی، تو میرا یوٹیوب چینل ہے وظیفہ ٹی ایل پی. آج دوستو ویڈیو اچ تو کوئی نئی چیز دکھاوان چاہنے اسا تے اج اسا بڑا سفر کر دے میرے پاس. اج اسا میرے پاس سخی سرور وینے پے اوتھا. اپ جن اوتھا سنے سے اسا کوئی میلہ شروع تھیا پے سخی سرور دا. جمعراتی ہوندن اوتھا کچھ اے تعداد پتہ کر نہیں کتنی ہوندن، لیکن جمعرات اوتھا لگدن تے اسا ہن وینے پے اوتھا ہی تے ایویں رستے وچ وینے پے سی تے میں کہ چاچے جی کو اگے میں کہ یار میلہ علی جاری کہیں ونجو تتا ہن کیڑے لگیا پر اتا ہن میں سمجھو جھوپڑا لگیا پر میں کہ او دیدار کرا تے پیچھے کو بیسو. اگر میرا یوٹیوب چینل تو سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گن سو جے بھرا میرا یوٹیوب چینل سبسکرائب کی کر گی تے اون مہربانی تے بیل آئیکن لازمی دبے سو تے لائک ضرور کرے سو. اسا ہن تو کو میلے دی جا دکھے دے تے پہلے چاچا جی کو آکھو چاچا جی پہلے سلام بلاو. اسا وینے پے ہن سخی سرور شاہ صاحب، لیکن اسا پہلے اگے کہ جڑے میلے علی جائے اسا پہلے ناظرین کو او دیکھ. اسا ہن ناظرین میلے علی جاد پہنچ گئے ہیں. اتا ہن تھوڑے سامنے پیچھے دستا پیو سی کو اتا کیڑا لگیا پن، اتا جھوپڑیاں لگیا پن تے اے جتنا بھی جا اے پئی اے تھئی اتا سارا میلہ ہی سارے ڈی جی خان دا بہو بڑا مشہور و معروف میلہ ہوندا اتا. لیکن اتا کچھ دی وارا پہلے میلہ جلدی ختم تھی گیا. کیوں ختم تھا؟ کیونکہ رکھنے والے پاسے تھا بم دھماکہ. ہوں وجہ کو اتا حکومت نے آخیا کہ اتا بھی بم دھماکہ پھٹنا ہی. ہوں وجہ کو تر چار دن والا میلہ وقت ہی ختم تھی گیا. اسا ہوں چلتے ہیں سخی شرما شاہ صاحب اٹھاؤ تو مناظر ڈی کیسوں ٹوٹی روڈ سے پہنچ گئے. ویڈیو بڑھاؤ بہت بڑا کرش ہے.